نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا ولہم عذاب علیم بما کانوا یکذبون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل سادہ احترام معزز سامعین، آج یہ درس تصوف دے اندر خود نو بیمار نہ کرن دا ذکر کران گے کہ اپنے آپ نو بیمار نہ کرو۔ انسان اپنے آپ نو بیمار خود کردا ہے۔ قرآن کریم دی سورہ بقرہ دی 10ویں آیت پاک دے اندر جڑی آیت پاک مینوں تلاوت کرنوں تانوں سنن دا شرف حاصل ہے، سونے رب نے فرمایا کہ انہاں دلاں وچ بیماری ہے تے پھر اللہ نے انہاں دی بیماری ودا دتی اور انہاں واسطے دردناک عذاب ہے، اس لیے کہ وہ جھوٹ بولتے سے۔ یعنی اس سونے رب نے فرمایا کہ یہ جنے بھی کافر و منافق نے، اسلام دشمن نے، انسانیت دشمن نے، اللہ رسول دے دشمن ہے، تو انہاں دے رب سونا فرماتا دلاں چ روگ ہے، دلاں چ بیماری ہے جہدی وجہ نہ اللہ رسول تے ایمان نہیں لے تے نفس و شیطان دنیا دے پجاری بنے ہوئے نے، خلقی اسباب و ارباب دے پجاری بنے نے، ماں سو اللہ چڑجے ہوئے نے یہ لوگ، اس لیے کہ دلاں چ بیماری ہے۔ انسان دے ایک سر دا دماغ دا ذہن ہے، ایک انسان دے دل دے دماغ دا ذہن ہے، اور ایک خلیے دے دا دماغ دا ذہن ہے، ڈی این اے دا، اور ہر لہر دے اندر بھی ذہن ہے۔ یہ سارا ذہن جیڑا ہے، یہ سارے ذہن انسان دے اندر سمائے ہوئے نے، اور ایک غیر مرئی لطیف اپنا مقصود جسہ رکھ دے ہیں جڑے، اور یہ ذہن جڑا ٹائم سپیس قصے شکل ماضی حال و مستقبل دی قید تو آزاد ہے، انہی سوچاں بھی آزاد ہے۔ تے جدوں انسان دا روگ انسان دے دماغ دے ذہن دل دے دماغ تک چل جائے تو بڑا خطرناک ہو جاتا ہے۔ انسان دماغ اندر بھی جو سوچتا ہے، انسان دے دل وچ بھی جو سوچتا ہے، وہ انسان دے دماغ دے ذہن دے اندر کیمیکل پیدا ہوندے، جیسی سوچ ویسے کیمیکل۔ اگر مثبت سوچ ہے تو شفا بخش فائدہ مند کیمیکل پیدا ہوندے نے، اگر وہ منفی سوچتا ہے، نیگیٹو سوچتا ہے تو انسان دے اندر زہریلے بیماریاں پیدا کرنے والے کیمیکل پیدا ہوندے جڑے انسان دے جسم دے اندر رنگ برنگیاں بیماریاں پیدا کرتے ہیں۔ تو انسان نو چاہیے اپنے آپ نو بیمار نہ کرے، جیسا کہ سونے رب نے قرآن چ دسیا کہ انسان نو جو مصیبت آتی ہے وہ اپنے ہی اعمال دا نتیجہ ہے۔ یعنی جو بھی انسان نو جسمانی روحانی نفسیاتی بیماریاں، ٹینشن، مصیبتاں، غم، پریشانیاں، جسمانی روحانی نفسیاتی بیماریاں ہوندی ہیں، انسان دے اپنے سوچو اعمال دے نتائج ہوندے رہے۔ اس واسطے انسان نو چاہیے اپنے آپ نو بیماریاں تو محفوظ رکھے، اپنی سوچاں نو مثبت بنائے، پازیٹیو بنائے، توحیدی، محمدی، قرآنی بنائے، تاکہ شفا بخش کیمیکل پیدا ہونا، انسان دا جسم بھی بیماریاں تو بچیا رہے، انسان دا ذہن بھی نفسیاتی بیماریاں تو بچیا رہے، روحانی بیماریاں تو بھی انسان بچیا رہے۔ تے اپنے آپ نو خود نو بیمار کرن تو انسان نو بچنا چاہیے۔ جدید سائنس نے یہ چیز ثابت کی تھی کہ انسان دے ذہن دے اندر 80 تو لے کے 100 بلین تک نیورونز ہوندے نے، اور جدوں کوئی انسان سوچتا ہے تو سوچ بلین جڑے نیورونز ہے انہوں فوری ایکسیپٹ کر لیندے نے، اور خاص طور سے جدوں انسان 17 سیکنڈ تک سوچتا ہے تو وہ لاشعور دے اندر سیو ہو جاندے۔ انسانی ذہن دے دو حصے نے، ایک شعور کانشیس مائنڈ، ایک لاشعور انکانشیس مائنڈ۔ انسان دا شعور جڑا ہے یہ 10% ہے، انکانشیس مائنڈ جڑا ہے یہ 90% ہے۔
इंसान दा शऊर जिहड़ा है, ये सोचदा है, फैसले करदा, अच्छे बुरे की तमीज़ करदा है ते अपनी मर्जी करदा है। और अगर ये अल्लाह सिर तो लैकर पैरों तक ये शऊर मर्जी मौला बन जाए तो फिर ये हर तरह की बीमारियां, मुसीबत, टेंशनों तो बचिया रहिंदा है। तो इंसानी लाशऊर जिहड़ा ये इंसानी शऊर जिहड़ा है थकदा भी है, सौंदा भी है, लेकिन लाशऊर जिहड़ा है ये कदे नहीं भुलदा और ना गलती करता है। जो कुछ ये अंदर इंसान सेव कर दे वैसे नताइज बरामद होंगे। इस बात सुनी रब ने कुरान च दस्या, हर आदमी अपने अमलों च घिरिया होया। इंसान माँ के पेट तो लैके पास्ट के अंदर, माजी अंदर जो कुछ भी इंसान ने इरादतन गैर इरादी तौर पर अपने अंदर सेव किया होया, प्रोग्रामिंग की हुई है, इंस्टॉल किया होया प्रोग्राम, तो वह हर वेले वेव छड़ता रहता है और वैसे असरात होंगे ने। अगर मनफी प्रोग्राम सेव किए हैं तो मनफी नताइज निकलते हैं। बीमारियां, मुसीबत, गमा, टेंशना, एंगजाइटी, डिप्रेशन, ज़हनी दबाव और दीगर अमराज जिहड़े इंसान के अंदर पैदा होंगे हैं। और जदों इंसान के दिल तक चली जाती है कैफियत, फिर इंसान मजीद नुकसान दिंदी है। तो जदों इंसान के न्यूरॉन्स उन्होंने एक्सैप्ट कर लेंगे आ तो फौरन दूजे खलियां तक पैगाम पहुँचाते। खलिया एक न्यूरॉन जिहड़ा दिमाग का वो 10,000 खलियां तक पैगाम पहुँचाता, अगला हर एक अगले 10 तक। इदा ही पूरे जिसम के खलियात जिहड़े हैं ने, खलियात यानी न्यूरॉन्स उन्होंने तक पैगाम पहुँचता। हर सैल जिहड़ा जदों उहदे हर सैल के ज़हन तक, DNA तक, उहदे जीन तक पहुँच जाता, चूँकि जीन और DNA के अंदर अल्लाह ने गुंजाइश रखी है कि इंसान उहदे अंदर जिदा का चाहे प्रोग्राम सेव कर सकता है। इंसान के ज़हन के अंदर अल्लाह पाक ने इन्ना कैफियत रखी हुई है, सेव करने की सलाहियत है, क्योंकि 300 साल साइंसदान दसदे अगर मुसलसल इंसान अपने अंदर इंस्टॉल करता रहे प्रोग्रामिंग करता रहे, सेव करता रहे अपने अंदर प्रोग्राम, तो 300 साल तो भी ज़्यादा अरसा लग जाता है। ये हुण इंसान की मर्जी आ कि अपने अंदर अच्छा सेव करता या बुरा सेव करता। अगर अपने मनफी, अपने सोचो अमाल मनफी रखेगा तो बीमारियां मुसीबतों फसेगा, तो अपने आप को खुद को बीमार कर लेगा। तो जे इंसान मुस्बत सोचेगा, पॉजिटिव सोचेगा, तौहीदी मुहम्मदी कुरानी सोचेगा, वो मुताबिक कुरान सुन्नत दी रूह के मुताबिक अमल करेगा, जो अल्लाह का आखिरी पैगाम है, तो इंसान दोनों जहानों च कामयाब होएगा, दुनिया में भी, कब्र में भी और आखिरत में भी कामयाबियां हासिल करेगा। तो इंसान जो कुछ भी सोचता है, खुशी दे या गमी दे, दुख दे या सुख दे, बीमारी दे या सेहत दे, अमीरी दे या गरीबी दे, वैसे ही कैमिकल पैदा फिर इंसान के अंदर जो इंसान सोचता और जो कुछ सेव अपने लाशौर च करता। तो जिन्नियां भी बीमारियां हैं ने इंसान खुद पैदा करता, बद परहेजियां ना, ख्वाहिशात नफसानी ते अमल करना, अल्लाह रसूल दियां नाफरमानियां करना, गुनाह करना, ये बीमारियां इंसान खुद पैदा करता। इंसान को चाहिए इन्हां चीज़ों तो बचे, क्योंकि जो इंसान सोचता तो सिग्नल जोड़े या लाशौर के अंदर जो कुछ भी सेव किया, इंस्टॉल किया, वो चो सिग्नल फुट के इंसान को बर्बाद करते रहते हैं। तो मनफी वेव जिन्ने अशुआवां आ, एनर्जियां, वो इंसान के जिसम के अंदर मौजूद जो 70% पानी वो क्रिस्टल को बीमार करते, जख्मी करते, बदसूरत बनाते हैं। उन्होंने जो निकलने वाले सिग्नल मजीद बीमारियां इंसान के अंदर पैदा करते हैं। इंसान को चाहिए अपने आप को बीमार होने तो बचाए, बद परहेजियां तो बचे, गुनाहों तो बचे, अल्लाह रसूल दियां नाफरमानियां तो बचे, ताकि इंसान जो सेहतमंद जिंदगी गुजारे। अल्लाह पाक को सेहतमंद मोमन जोड़ा पसंद है। तो जे बीमारी आ जाए अल्लाह पाक ने उसका इलाज भी रखा होया। हदीस पाक के अंदर अल्लाह के प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि अल्लाह सोने ने हर बीमारी का इलाज पैदा किया है, कोई बीमारी भी ला इलाज नहीं। अगर इंसान एलोपैथी, कुरान हीलिंग, कुरान थेरापी, तिब्बे मुहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम का इलाज करेगा बगैर दवा तो
اللہ پاک دے اس امان ہے اسم اعظم نہ درود پاک نہ قرآن پاک نہ قرآن چ دعویٰ اللہ سن دا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ یہ قرآن دے اندر یہ بیماریاں سے شفا یا قرآن چ تواڈے سینے دی شفا رکھی اللہ پاک نے کئی جگہ ذکر فرمایا کہ قرآن شفا یا قرآن دے نوری سگنل انرجیاں جڑیاں ہر نیگیٹو بیماریاں پیدا کرنے والی انرجیاں نو جلا دیندیاں۔ تے دوسرا یہ ہے کہ جدوں بھی انسان قرآن کا علاج کردا اللہ راہ صدقہ کردا اپنی سوچو اعمال نو مثبت کردا خدمت خلق کردا تے اتباع رسول صلی اللہ علیہ وسلم کے مطابق زندگی گزاردا تے انسان کدے بیمار نہیں ہوندا۔ تے انسان بیماریاں خود پیدا کردا ہے۔ اس واسطے انسان نو چاہیے کھان پین ویلے بھی پرسکون رہے خوشباش رہے تر و تازہ رہے منفی مت سوچے تاکہ کھان دے اندر زہریلے کیمیکل پیدا نہ ہونا تے کھانا ہمیشہ چبا چبا کے کھائے کدے بھی پیٹ بھر کے نہ کھائے کدے بھی کھادے ہوتے نہ کھائے اگلا ہضم ہوئے پھر کھائے 4-5-6 گھنٹے بعد کیونکہ مختلف کھانے مختلف ٹائم رہتے ہضم ہونے واسطے تے زندگی سادہ فطرت دے مطابق کرے زمینی چیزاں استعمال کرے بازاری چیزاں تو بچے پروسیس کیتیاں چیزاں تو بچے تے اور کدے بھی منفی سوچ یا کسی بیماری دے بارے بار بار نہ سوچے بار بار بیماری دیاں گلاں نہ کرے کیونکہ اگر انسان دے ذہن دے کسی نیوران نے انہوں ایکسیپٹ کر لیا یا انسان 17 سیکنڈ تک وہ بیماری سوچتا وہ اندر چلے جاندی ہے تو اگے پہنچ دیا پھر اگے جا کے انسان نو بیمار کر دیا۔ اس واسطے انسان نو چاہیے بھی کدے بھی منفی نہ سوچے اپنا رابطہ اللہ رسول نہ مضبوط کرے اپنے پیر پیشوا دے رائیں اپنے پیر پیشوا کو اپنے اندر نوری جاگ لوائے الفل چبے دی بوٹی لائی توحیدی محمدی نور نسبت اپنے اندر القاء کروائے انہوں کو توحیدی نوری محمدی کنیکشن حاصل کرے جڑی اللہ دے پیارے حبیب کو بے واسطہ پیران سلسلہ سچے مرشد کو پہنچی ہے۔ یہ نور جڑا انسان دے اندر منفی انرجیاں جنیاں بیماری پیدا کر رہی انہوں جلا دیندا کائنات ساری انرجیاں پری ہوئی ہے یہ جنہیں بھی کائنات دے اندر کوانٹم ذرات ہے اور اس تو علاوہ انسان جنہیں بھی جاندار انہوں دے چونکہ سارے خلیاں دے بنے ہوئے دے خلیاں جو ویوز جڑے پھٹتے ہیں انسانی جسم جو ویوز پھٹتے ہیں انسانی سوچاں جو ویوز پھٹتے ہیں جو بھی نباتات جمادات حیوانات انہیں جو ویوز پھٹتے ساری کائنات بھری ہوئی ہے ویوزاں نالے پازیٹیو نیگیٹیو منفیاں انرجیاں انسان دے اندر موجود ہے۔ اس واسطے انسان نو چاہیے کدے منفی نہ سوچے تاکہ کیونکہ ہر کائنات دی جڑی لہر ہے وہ اپنی مخصوص فریکوینسی اور وائبریشن ہے وہ اپنی متعلقہ لہر نہ رابطہ کرتی رہتی ہے۔ اگر بیماری دا سوچے گا تو بیماری دیاں جڑیاں لہراں نے تو اپنی متعلقہ لہر نہ کانٹیکٹ کر رہی ہیں انسان مزید بیمار ہوئے گا۔ اس واسطے انسان نو چاہیے کدے بیماری دے بارے بار بار نہ سوچے بیماری دی سوچ لگے بھی نہ ہونے دے اپنے تیرا تو بچے ہمیشہ اللہ کی طرف جو الہام پیغام آندے اور ان کو قبولے اور وہ سارے قرآن و سنت دے مطابق ہوں گے کدے بھی قرآن و سنت دے خلاف عمل نہ کرے۔ بہرحال دی ساری گفتگو دا خلاصہ یہی ہے کہ انسان نو چاہیے بیماری نو اپنے دل تک نہ پہنچن دے اور خاص طور پہ کفر و منافقت دیاں بیماری یہ بھی بہت خطرناک ہے جڑی انسان نو رب سونے دور کر دی ہے۔ نفس شیطان دنیا دا پجاری بنا کے انسان دے دنیا اور آخرت برباد کر دے ہیں۔ انسان نو چاہیے جس مقصد واسطے اللہ نے پیدا کیتا وہ مقصد حاصل کرے۔ سونے رب نے انسان نو پیدا اپنے دیدار واسطے کیتا وہ طریقہ سونے رب نے قرآن چ دس سکتا ہے تے لیکن کافر و منافق جننے بھی نے وہ انہاں گلاں تو روک دے جتھے بھی قرآن پاک چ لقاء اللہ دا اللہ دے دیدار دا ذکر ہوندا حالانکہ کئی جگہ اللہ پاک نے اپنے دیدار دے بارے دسیا اور وہ طریقے بھی دسے نے لیکن کافر و منافق انہاں گلاں نوں چھپاندے نے تاکہ انسان راہ مولا دا مسافر بن کے دل دے آئینے دل دیاں اکھاں دیدار الہی دی نعمت نہ حاصل کر سکے اور تاکہ آخرت بھی انہوں سر دیاں اکھاں نہ کھلیاں اکھاں نہ ظاہری اکھاں نہ اللہ دا دیدار نہ ہوئے کھلیاں اکھاں نہ سر دیاں اکھاں نہ دیدار اس دنیا صرف اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ہوندا ہے۔ جو کچھ بھی کائنات ظہورات تعینات و تنزلات ہے جنہوں اللہ والے وحدت الوجود وحدت الشہود کے ذریعے سمجھاندے رہے
یہ سارے اللہ دے نور حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے عکسی ظہورات ہے۔ اس واسطے کائنات دی ہر لہر چ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم حاضر و ناظر نے، اور اپنے نوری وجود نہ مدینہ پاک تشریف فرما تخت ختم نبوت بیٹھے تاج حبیب اللہ سجائے بحکم الہی پوری کائنات حکمرانی فرما رہے، اور اللہ والے اپنے اپنے علاقے جاب کو اخذ فیض کر کے اپنے اپنے علاقے دیا فضاواں نوں سکین کرتے رہتے، آفات و بلیات نوں پجاؤندے رہتے بلا امتیاز، رنگ و نسل دکھی انسانیت دا بھلا کرتے رہتے ہیں۔ بہرحال انسان نوں چاہیے کہ بیماریاں تو اگر بچنا ہے تو اللہ رسول دیاں نافرمانیاں تو بچے، منفی سوچاں منفی اعمال تو بچے، اور کدے بھی بیماریاں دے بارے سوچے نہ، اپنی سوچاں ہمیشہ صحت مند رکھے، مثبت رکھے، خیالیاں رکھے، پازیٹیو رکھے، قرآنی محمدی اور توحیدی رکھے، انشاءاللہ کدے بیمار نہیں ہوئے گا، دنیا بھی چنگی ہو اور آخرت بھی چنگی ہو۔ تو اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنیا استا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان سوائے پیر و پیشوا دے تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے، تیری سونی پاک ذات دے مولا سونا ساڑا کوئی سہارا نہیں، سانو تیرے تو علاوہ کسی سہارے دی لوڑ بھی نہیں، سانو دنیا قبر اور آخرت سارا عطا فرمائے، ساڑیاں خطاں گناہ غلطیاں لغشاں معاف فرمائے، تے بیماریاں تو بچن دی توفیق عطا فرمائے، اپنے دائمی ددار دی نعمت عظمت دولت کبرا عطا فرمائے۔ اللہ اکبر کبیر، اللہ بس تے باقی سب ہوسا وما علینا الا البلاغ المبین۔